پاکستانی قوم ہے، نکا پیر ہووے، وڈا ہووے، انہاں نوچاں بنائیاں۔ میں اک علاقے گیا تے اوہ بندے مینوں آکھیا، "استاد جی، ساڈا پیر امدد ساڈیاں بیبیاں نوں مرید کردا۔" میں آکھیا، "کیویں؟" آکھے، "چیچی پھددا ای کر تے گھٹ تے اکھ اچ اکھ پا تے نا، تے مڑ کل۔" کی نکا پیر ہے سائیں؟ کی تسی اوہدی کرامت ویکھی میرے بھائی؟ دسو، بیان کرو، کی کرامت ہے؟ ہوا چ اڈدا ہے؟ آ اٹھ کھڑا پترا، اٹھ کھڑا۔ اس نوں ہتھ لاونا شریعت وچ منع ہے۔ واہ، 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 واہ۔ تے ہن جتنے مرید اوہنوں ہتھ لیندے ہوسن، پتہ نہیں اتھوں باہیں آلوں یا اوہنوں گھٹدے ہوسن یا جیویں سمجھدار اوہ بندے، اشارہ ہی بڑا ہے۔ پاکستانی قوم ہے سائیں، ایہدے واسطے کی ہے؟ میں سویرے ساوا چولا چا پاواں تے دو تسبیحاں گل اچ، چمٹا ہتھ اچ تے کاپی تے پنسل تے اتھاں ہی ککر تلے بہہ تے آکھاں، "تعویذ لکھوا لو، ستی قسمت جاگ پوسی، محبوب قدموں میں، سنگ دل سے سنگ دل محبوبہ ایک دن میں قدموں میں۔" سب فراڈ ہے، کوئی اس طرح دے پیر نہیں، ککھ نہیں۔ نیٹ تے آیا پیا تے چھایا پیا تے ٹکٹاں چلیاں کھلیاں نیں تے ٹوکن ہویا کھلا تے فلاں ہویا کھلا تے ڈھنگا، جیہدے اصل پیر ہن۔ اچھا، چلو میں اتھوں کوئی ہک بندہ گواہی دے، مجمع چ آ تے اس آکھوے، "اٹھیو میاں نماز پڑھو۔" اہل سنت دا عقیدہ اس کھل تے بیان کیتا ہووے جی میں بیان کردا۔ مارے پچھوں the family چ کوئی بی بی ہے یا کوئی بندہ، اوہ اوہنوں سکھا پڑھا تے ایہہ شراب دی اس طرح دی گلاں، جہل نے تمام۔ اوہ آیا کھلا تے تساں، واہ بھائی، واہ بھائی۔ سوہنا ہے۔ اے سوہنا ہے۔ میں نیٹ تے مووی پئی ہے ہک جناب، اوہ نعت خواں ہے ایڈا ہک چھوہر تے اوہ وی ایویں جیویں قاری صاحب آکھے سوہنا۔ اس نعت پڑھی تے اوہدا پیو بڑا باہر دے ملک انگلینڈ جاندا، کوئی رمضان ناصر ساہیوال دا۔ اوندا اوہ چھوکرا ایڈا، اوہ جناب بڑا سریلا تے ڈاڈھا سوہنا سوہنا۔ تے اوہ جناب جس لے پڑھ تے لتھا نا تے اوہ ایڈوں بیٹھا ساؤنڈ والے دے نال ہک، اس اوہنوں میاں روک تے، تیری باہنہہ ہوئی ہے کھڑے کھڑے۔ اللہ دی قسم، میری ریکارڈ ہے، میں انہاں آکھیا، چھڈ دے اینوں۔ نامراد، تینوں پتہ نہیں اس طرح دے بال نوں پھڑنا، ہتھ لانا شرع چ حرام ہے۔ ایہہ لڑکی دی حکم وچ امرا دے، چھڈ اینوں۔ کیوں ہتھ پیا لانا ہے؟ میں کہیا، دسو اوہدے پیو نوں۔ انہاں بے غیرتی دی نہ کھا، توں مرے کما تے لٹ کے کھا رہی ہے قوم نوں۔ پتر نوں گھل دتے، رات دا 12، 1 وجے کوئی عزت لٹ لوے، مڑ۔ میں کہیا، چھڈ اینوں۔ ہن اگوں اس کیا، اوہ تاں اونج ٹٹولدا کھلا نا بھئی عاشق آ۔ تے میں اوہنوں لیا پھد تے مینوں آہدا، سائیں، میں نمبر لیندا کھلا۔ میں کہیا، توں میرا لے۔ میں کہیا، میں تینوں آ میری داڑھی شریف میں چک مرے نا۔ وچ فرق۔ آ تے ساڈی قوم دا۔ نہ پیر چھڈدے تے نہ نعت خواں تے نہ بس۔ سوہنا کے بڑا۔ خدا دا نام۔ عقل نوں ہتھ مار، عقل نوں ہتھ مار۔ عقل نوں ہتھ مارن دا پتہ ہے، عقل نوں ہتھ مار، عقل کر۔ پیر اوہ ہے، سر توں پیراں تک نبی دی شریعت دا پابند ہے۔ مرید کرے تے آکھے، مرید شراب پیسے تیری میری بیعت ختم، نماز چھڈسے تیری میری بیعت ختم، سود کھاسے تیری میری بیعت ختم۔ میں نگاہ تیرے کٹے بکرے لیلے تے نہیں رکھنی، پیسے تے نہیں رکھنی، جیب تے نہ۔ میں نبی دی شریعت دے تیرے اندر غلط کم ویکھاں شریعت دے خلاف، تیری میری ختم بیعت، ٹٹ جانی۔ تے مرید دے گھر جا کے مریداں دی بیبیاں چ نہ بیٹھے۔ مرید نوں آکھے، جا گھر پردہ کرا دے، کوئی بی بی مینوں نہ ویکھے، علیحدہ مینوں کمرے چ بہا۔ تے جیہڑا بندہ نوں آکھے، میں جس حویلی چ بہساں، بیبیاں دے علاوہ بندہ وڑ گیا تے میں رس تے وگ گیا۔ توجہ ہے بھائی؟ او وی نیٹ تے پیا، ملتان دا میرا خطاب ہے کلمے دا، کلمے دی حقیقت، بھئی جیہڑا لا الہ پڑھنے کی ہے، ایہدے وچ میرا ابتدائی خطاب۔ آخر وچ نوجوان کھڑا ہویا، اس آکھیا استاد جی، ملتان دے وچ ویڈیو پئی، اس آکھیا استاد جی، ساڈے محلے چ پیر آمدا ہے تے او پہلے او صرف بہندا ہے، مائیاں، مائیاں چ عورتاں، او اونوں چیکو ملدیاں۔ اللہ۔ پیر نوں چیکو ملدیاں، چیکو۔ مڑ اونکوں غسل ڈیندیاں عورتاں، عورتاں۔ بندہ کائنی ہوندا۔ اونکوں صابن مالنا، پانی سٹنا، اونکوں دھواونا، نواونا، کپڑے، ولا ڈھول سڈیندن، بینڈ باجا، ول اونکوں ہار پویندن، ول ہوں دے اگوں بھنگڑے پیندن۔ تے ہوں دے بارے کیا حکم ہے؟ میں کہا، ہوں دا حکم ہے، ہونکوں لمبا پا کے تے لتر مار۔ آ میرا بھائی، پیر او ہے جیہڑا بیبیاں چ نہ بہوے، نہ جاوے، آکھے میری دھی پردہ، چلو، چلو۔ مرید کرے تاں بی بی پردے چ بہوے تے اے صرف کپڑا پھدا دیوے تے کلمہ پڑھا۔ بیعت کر لوے، کپڑا پھداوے۔ ویکھے نا، جی ہاں، ویکھے، چیچیاں نہ پھدے۔